السلام علیکم بالو۔ اچھا، ایہہ جیہڑی اپنی ہے نا ماں بولی، میں وی ایسے سکول دا پڑھیا، ساڈے نال وی زیادہ چوکھی اردو بولی جاندی سی۔ اللہ پاک اپنے کلام چ فرماندے نیں، سورہ نساء دی آیت نمبر 4 اے، اللہ پاک فرماندے نیں بئی میں اپنے نبیاں نوں اوہناں دیاں قوماں دیاں زباناں دے وچ کلام دے کے بھیجیا تاں جے اوہ کھول کھول کے دس دین۔ تے اللہ پاک نے واضح احکامات دتے نیں کہ جیہڑی دھرتی تے تسی جانا اے، اوتھوں دی زبان چلنی اے۔ اک اصول طے کر دتا اے قرآن پاک چ اللہ پاک نے۔ ہن ایہہ اصول جیہڑا اے، ایہنوں منوانا اس دھرتی دے پتراں دا کم اے، تہاڈا کم اے۔ بئی تسی اپنی ماں بولی چ تعلیم لؤ گے تے یونیسکو دے جیہڑے ایجوکیشنسٹ نیں، ماہرین تعلیم نیں، اوہناں دے مطابق مادری زبان جیہڑی اے، اوہ بنیادی تعلیم دا بہترین ذریعہ اے۔ اس توں بہتر ہور کوئی زبان نہیں ہو سکدی مادری زبان توں بہتر۔ اور جیہڑی زبان ہوندی اے، اوہ پتر تہاڈی شناخت ہوندی۔ کسے وی قوم دی شناخت اوہدی زبان ہوندی۔ تے جے زبان ہی نہ رہوے تے شناخت وی مک جاندی۔ ساڈی پنجابیاں دی شناخت وی مک گئی، اس پاروں بئی اسی اپنی زبان چھڈی پھرنے آں۔ ایتھوں بال لاہور جاندے نیں، کالجاں چ داخلہ لیندے نیں تے پنجابیاں نال ہی پنجابی اردو بولدے پئے ہوندے نیں یا انگریزی بولدے پئے ہوندے نیں۔ کم از کم جدوں آپس چ گل کرو، اودوں تاں، اس ویلے تاں تسی پنجابی بولو۔ پاکستان دے چار صوبے نیں، چاراں دے وچوں تناں دے وچ اوہناں دیاں مادری زباناں جیہڑیاں نیں، اوہ سکولاں چ پڑھائیاں جا رہیاں نیں، ماسوائے پنجاب دے۔ اوہ اس پاروں نہیں پڑھائی جا رہی بئی پنجاب دے پتر اس پاسے آندے نہیں پئے بئی اپنی ماں دی زبان توں سنگنا۔ تے بنیادی گل ایہہ بئی تسی، ایہدا مطلب اے اپنی ماں توں سنگدے ہو، ماں اپنی نوں شرمندگی نعوذ باللہ سمجھدے ہو۔ تے ایہہ بہت ہی اللہ پاک دا فرمان میں تہانوں دس دتا اے، قرآن پاک دے وچ جیہڑی آیت اوہ دس دتی، یونیسکو دے جیہڑے سکالر نیں، ماہرین تعلیم نیں، اوہناں دی گل دس دتی۔ فیر اسی 62% آں اس صوبے دا، اس ملک دا۔ تے جمہوری اصولاں دے تحت وی پنجابیاں دا ایہہ حق بندا اے کہ اوہناں دی زبان جیہڑی اے، اوہ پنجاب دے کم از کم سکولاں دے وچ سرکاری دفتری پڑھائی جائے اور سرکاری دفتری زبان ہووے۔ سندھ وچ سندھی جیہڑی اے، اوہدے چ FIR کٹی جاندی اے، میڈیکل سندھی چ بندے نیں، عدالتی کارروائی سندھی چ ہوندی اے۔ ہن ایہہ بئی اپنے جدوں پنجابی نہیں ہے تے عدالتاں دے وچ اک عام وکیل نوں پیسے اس گل دے وی دینے پیندے نیں جتھے وکیل دی لوڑ وی نہیں ہوندی۔ ایہی جے تعلیم پنجابی دے وچ ہووے، مادری زبان دے وچ ہووے تے تہانوں اوہدی وی لوڑ نہیں رہندی۔ کئی بندیاں دے پیسے بچ جان گے غریباں دے، اوہناں نوں وکیلاں دی لوڑ نہیں پینی۔ تے ایہدے واسطے تسی پتر، جے تسی ہن اگانہہ مستقبل جے تسی ایہنوں لے کے چلنا اے، اپنی ماواں نوں فخر بنانا اے، اپنی ماواں دی زبان نوں، بولی نوں فخر بنانا اے، اس دھرتی دی بولی نوں فخر بنانا اے۔ اسی 10 تاریخ نوں، 10 جون نوں جشن پنجاب کراؤنے پئے آں۔ تے تسی سارے پتر آیا جے اوتھے تے سراں تے پگاں بنھ کے آیا جے۔ کوئی ایڈی گل نہیں بئی تسی کوئی سپیشل پگاں بنھ کے آؤ، جیویں ساڈے بابے دادے چادراں بنھدے سن، سر تے بنھ لیندے سی، پگ بنا لیندے سی، پگڑ بنا لیندے سی، اوویں تسی بنا کے آؤنا اے۔ اوتھے نالے میلہ ویکھنا اے، نالے جیہڑے سوجھوان نیں، ساڈے انٹلیکچوئل نیں، پنجابی زبان دے وڈے، اوہناں دی، ماہرین تعلیم، اوہناں دیاں گلاں باتاں سننیاں، نالے بابے دی ہیر سننی، ہیر وارث شاہ، تے اوہ کلام پاک سننا اے بابیاں دا۔ تے ایہہ جیہڑی زبان اے اولیاء اللہ دی، صوفیاء کرام دی زبان اے، تے ایہدی بے قدری ہوندی پئی اے، بے قدری اسی مکاؤنی۔ تے مینوں امید اے بئی سارے پتر آؤ گے لازمی 10 تاریخ نوں شامی 5 وجے، آہ جیہڑا ستلوئی سٹیڈیم اے اپنا چونی شہر والا، ایہدے وچ تے لازمی آیا جے۔ اوتھے آپاں ملاں گے۔ جیندے وسدے رہو۔ تے اساتذہ کرام دا، پی ٹی صاحب دا بے حد مشکور ہاں میں کہ اوہناں ایہہ موقع دتا سانوں اپنی گل تہاڈے اگے رکھن دا۔ تے جیوے پنجاب تے وسے پاکستان۔ بیٹا سن لیا، ساریاں گلاں آپاں اوہناں دیاں سن لئیاں اور آپاں سارے کوشش کراں گے 10 تریک نوں 5 وجے ایہناں دے پروگرام وچ جائیے تے لطف اندوز ہوئیے۔ 9 مئی، کھڑے ہو جائیں جی۔ 8 مئی، 7 مئی، 6 مئی۔ جائیں اپنی اپنی کلاسز کو۔